اللہ اکبر اللہ فرماتے ہیں اشداء علی الکفار میرے پیغمبر کا دوسرا یار جڑا ہے پیر صاحب نے اپنی کتاب وچ لکھیا ہے جڑا اللہ نے جملہ بولیا نا اشداء علی الکفار یہ تو مراد میرے نبی دا دوسرا خلیفہ حضرت عمر بن خطاب رضی اللہ تعالی میرے پہ عمر پتہ ہے کون ہے اللہ اکبر ابو بکر آیا میرے نبی دا مرید بن کے عثمان آیا میرے نبی دا مرید بن کے علی آئے میرے نبی دے مرید بن کے طلحہ آئے زبیر آئے سعد آئے شہید آئے بلال آئے اللہ اکبر میرے نبی دے 1.5 لاکھ صحابہ میرے نبی دے مرید بن کے آئے اور عمر میرے نبی دی دعا دی مراد بن کے آیا عمر میرے نبی دا مرید بھی ہے میرے نبی دی مراد بھی ہے عمر او ہے جدے بارے میرے نبی رو رو کے دعا کیتیاں تے اللہ کو مانگ مانگ کے لے آئے صحابہ کہندے نے حضرت عمر فاروق رضی اللہ عنہ جدوں مسلمان ہوئے نا سانو اتنی خوشی ہوئی جویں عید دا چن چڑھ گیا ہے سانو اتنے چاہ چڑھے تے صحابہ ایک دوسرے نوں مبارک دیون یار مبارک ہوئے عمر مسلمان ہو گئے یار مبارک ہوئے اللہ نے عمر نوں اسلام دی دولت دے دتی ہے فرمایا عمر دے آن نال اسلام نوں عزت لب گئی وقار لب گیا کیونکہ عمر جو مسلمان ہو گیا تے میرا عمر تلوار لے کے کھڑا ہو گیا مکے اندر اے مشرکین مکہ گل سن لو نا پہلے تے میں آپ دشمن سی پر اج تو بعد میں اللہ دے رسول دا حبدار بن گیا ہاں جیڑا بندہ میرے نبی ول میلی نہ کھڑن ویکھے گا عمر دی اکھ کڈ کے رکھ دے گا جیڑا اشارہ کرے گا عمر دا جناب بادو کرم کر چھڈے گا ہن آؤ میدان اندر جڑے میرے نبی نوں ستاندے سن میرے نبی نوں دکھ دیندے سن ہن پر آ گئے اشداء علی الکفار کافراں واسطے بڑا سخت ہے میرا عمر آج جنہیں بیویاں اپنی بیوی نوں بیوہ کرانے وہ بھی آ جائے جنہیں بچے یتیم کرانے آ جائے عمر دے مقابلے اندر تے عمر بازار چ کھڑا ہو کے اوے عمر دے آن تے بیت اللہ چ نمازاں پڑھیاں گئیاں نے عمر میرے نبی دا یار اللہ اکبر بولدا زمین تے جے اللہ آسمان کو قرآن نازل کر دیتا ہے واہ عمر تیری عظمت نو سلام ہے واہ عمر تیرے مقام نو سلام ہے واہ عمر تیری شان نو سلام ہے میرے نبی دا ایڈا پیارا صحابی حضرت عمر بن خطاب رضی اللہ تعالی اگر میں شام دی گل کرنا یار او دے بولن تے اللہ قرآن نازل کر دیندا ہے اگر میں شام دی گل کرنا تے میرے پیغمبر فرماندے نے عمر پیاریا ایک حدیث سنیا جے پیار نال میرے نبی بیٹھے ہوئے نے خواتین میرے نبی دے کول بیٹھیاں یعنی میرے نبی کول مسئلے پوچھ رہی ہیں پردے اندر اللہ دے نبی تشریف فرمانے تے پردے اندر عورتاں بیٹھ کے میرے نبی کو مسئلے پوچھدیاں پیاں نے تے عورتاں جدوں بیٹھ جان کٹھیاں تے پھر گلاں کردیاں جناب گلاں اونچی اونچی کرن لگ گئیاں تے بار بار نبی پاک نوں مخاطب کر کے سوال و جواب کرن لگ پیاں اے دے حضرت عمر فاروق رضی اللہ عنہ آ گئے میرے نبی کول بیٹھے تے عورتاں نوں پتہ لگ گیا کہ حضرت عمر آ گئے تے عورتاں چپ کر گئیاں کسی دی آواز نہ ہوئے بالکل جو اللہ دے نبی مسکران لگ پے حضرت عمر فرماندے نے سونیا میں صدقے جاواں میں قربان جاواں کیوں پہ مسکراندے ہو تے میرے نبی فرمایا عمر میں ویکھے اینا عورتاں تے تیری بڑی دہشت آئی ہوئی ہے تو آیا نا پہلے چپ بھی نہیں سی کر دیا گل نہیں سی سمجھدیاں پیاں سی طرح ہن کسی دی آواز ہی نہیں آ رہی تیرا خوف میرا دلداری ہو گیا تیرا ڈر تے میرے عمر اکھاں پارا ہے تے کہن لگے او بیویوں کیوں اپنی جان تے ظلم کردیاں جے میرا حیا کردیاں جے اللہ دے نبی دا حیا کیوں نہیں کردیاں میرے تو ڈر گئیاں جے اللہ دے نبی تو ڈر کے کیوں نہیں آرام نال بیٹھدیاں ایک بی بی ہمت کر کے گل کیتی پیارے عمر جی یہ گل نہیں ہے کہ اسی اللہ دے رسول دا ادب نہیں کردیاں نبی پاک دا حیا نہیں کر دیا گل اصل اندر اے وے نبی پاک دی طبیعت بڑی نرم ہے تے تواڈی طبیعت بڑی گرم ہے اشداء علی الکفار تواڈی طبیعت ذرا سخت تے اسی سہم گئیاں وا عمر نوں غصہ آ گیا تے عمر تے جناب ساڈی طبیعت دی کر چھڈے گا تے میرے عمر رون لگ پے تے میرے نبی فرمایا عمر پریشان نہ ہو نہ کہنا عورتاں نوں او تینوں تے اللہ نے ایڈا روب دتا ہے پیاریا جس بازار وچ تو لنگ جانا ہے شیطان بھی تیرا رستہ چھڈ جاندا ہے شیطان بھی تیرا رستہ چھڈ جاندا ہے اودوں بھی چھڈ جاندا سی تے اج بھی عمر دا نام لکھو تسی کتے تے لنگ جاوے تے مینوں مکھا نا نہیں لگدی
میرے عمر دی دہشت اللہ تعالیٰ نے مشرکین تے جناب حاوی کیتی ہوئی ہے. میرا عمر پیارا کون ہے؟ حضرت عمر رضی اللہ تعالیٰ گل سنیا جی پیار والی. اللہ اکبر. حضرت محترم حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ دی گل آ گئی. میرا پیارا عمر، میرے نبی دا یار عمر، میرے نبی دا حبدار عمر، میرے نبی دا وفادار عمر، حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ جدے بولن تے آسمان تو قرآن نازل ہوتا ہے. میں اس عمر دی گل کر رہا ہاں. اللہ اکبر. حضرت محترم حضرت عمر رضی اللہ تعالیٰ دی سیرت تے بھی تھوڑا جا غور کر لو. ایک دن نام رات دا وقت ہے کہ حضرت عبد الرحمن بن عوف رضی اللہ تعالیٰ حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ کہندے نے یار عبد الرحمن جڑے قافلے باہروں آندے نہ مدینہ طیبہ دے اندر تجارت دی غرض نال تے کچھ یہودی لوگ انہاں دی چوریاں کر لیندے نے تے پریشان کردے نے مسلمانوں نوں بدنام کرن واسطے. لو جی مدینے گئے ساں تے سانوں لوکاں لوٹ لیا بھی لوگ جا کے واپس یہ کہن جڑا مدینے جاندا وہ لٹیا جاندا. یہودی شرارتی سن شروع تو، ایک خبیث سن شروع تو، اسلام دے مخالف. انہاں نے بڑے بڑے پروگرام جدوں قافلہ کوئی آنا تجارتی یہودیوں انہاں دی چوری کر لینی بھی واپس جا کے کہن گے مدینے گئے تے لٹی کے آ گئے. تے مدینے چونکہ مشہور سی نبی پاک دے صحابہ رہندے کہ حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ وقت دے خلیفہ نے اللہ اکبر دے لندر احساس ساڑھے تے جناب پتہ ہی نہیں ہوتا حکمرانوں کی ہو رہا ہے کس دے اتنا لٹیاں جا رہی ہیں مال لٹیا جا رہا ہے کوئی پتہ نہیں کسے دا. تے میرا عمر اللہ تعالیٰ تو ڈرنے والا تے میرا عمر ایسا بہترین خلیفہ ایویں تیری انگریز کہن تے مجبور ہو گیا. اگر عمر ورگا دنیا تے ایک اور خلیفہ آ جانا تے پوری دنیا تے مسلمان ہی ہوندے پوری دنیا تے اسلام ہی ہوندا اور کوئی مذہب ہی نہ باقی بچدا. میرا عمر وہ ہے. اللہ اکبر. اوے عمر دے نام تو ڈرن کفر دیاں کل ذاتا عمر ہے عمر دیاں کیا باتاں. عمر دے نام تو ڈرن کفر دیاں کل ذاتا عمر ہے عمر دیاں کیا باتاں. ابن خطاب جو بولن لئی لب کھولدا بن جاندا قرآن عمر جو بولدا کھول بخاری مسلم ترمذی مشکاتاں عمر ہے عمر دیاں کیا باتاں. عمر ابن خطاب دا نعرہ کفر تے بھاری ابن خطاب نو جان دی خلقت ساری اے عمر نو نہیں پہچانیا کالیاں کھنڈراتا. عمر ہے عمر دیاں کیا باتاں. عمر ہے عمر دیاں کیا باتاں. پتر حلالی ماما تے جان فدا کر دے عمر تک گیا نسلاں والے حیا کر دے عمر تک گیا نسلاں والے حیا کر دے. تے پیڑ آپ وخاون اپنیاں اوقاتاں. عمر ہے عمر دیاں کیا باتاں. میرے عمر وقت دے خلیفہ حکمران 22.5 لاکھ مربع میل دا حکمران ہے میرا عمر رضی اللہ تعالی. حضرات محترم تہاڈے ملک ورگے تے 6-7 ملک بن جان ایڈا بڑا حکمران جی جناب حضرت عمر بن خطاب رضی اللہ تعالی. اپنے جناب یار حضرت عبد الرحمن بن عوف نو کیا یار گل سن وقت دا حکمران ہے تے کہندا اپاں رات نو پہرا دینا ہے انہاں لوگاں دا نقصان نہ ہو جاوے. گل اسلام دی مخالف جاندی ہے. اے اللہ اکبر. مدینے والیاں دی توہین ہوندی ہے میرے نبی دے شہر دی توہین ہوندی ہے. اللہ دے بندیو خیال کریا کرو میرے نبی دے یار اس نسبت دا بھی خیال مدینے دی توہین نہ ہو جائے نبی پاک دا شہر. میرے گل یاد آئی مولوی منظور صاحب حافظ اللہ انہوں سے پہلی زندگی دے کہندے میں فیصلہ آبادوں نکلیا یا غالباً کسی اور علاقے دا کیا تے میں نکلیا تے رستے چ میں دیکھا ایک دکان ہے وہ تے لکھیا ہوا ہے المدینہ آتش باز.
جتھے چھوٹیاں پٹاکے نہیں جنہاں کو المدینہ آتش باد کہنے میرے کو رک گیا رہا نہیں گیا میں رک گیا اس بندے میں بلایا یار ایک ہی لکھی ہے کہنے لگا کہ مدینے دی نسبت نہ لکھا ہے میرا کاروبار کہنے لگے اللہ دیا بندیا تو مدینے نو آتش باز بنا چھڑے اور اللہ دے بندے حیا کر خیال کر انہوں صاف کرو اور کچھ نہیں انہوں نے کہا جی میں انہیں پیسے لائے نہیں تو میں کہنے لگے کنے پیسے لائے میں انہیں 100 لائے کہنے لگے پیسے میرے کو لے لے پر مدینے دے نال آتش باز نہ لکھ لیا نبی پاک دے صحابہ بڑا خیال کرتے سن رات نو پہرا دے رہے حضرات محترم عمر کافراں واسطے بڑا سخت ہے تے آؤ پھر ویکھیا جی ہن اپنے واسطے کنا کنا رہے میرے عمر دے جناب این پیرا دے پہنتے کنا چ ایک بچے دے رون دی آواز آن لگ پئی حضرت عمر بن خطاب رضی اللہ عنہ ادھر گئے خیمے تے جا کے آواز دتی اے بچہ کیوں روندا پیا ہے تے ماں دی بولی بچے نو بھوک لگی ہوئی ہے تے فرمایا بی بی تیرا بچہ کتنی عمر دا ہے اونے جناب کوئی سال دا یا جناب کوئی چند مہینے دا دسیا تے کہن لگے نو دودھ کیوں نہیں پیاندی کیوں اینو روان دی پئی تنگ کردی پئی ہے کہن لگی اللہ دیا بندیا تو جیڑا بھی ہے میں اپنے پتر دا دودھ چھڑا دیتا ہے مینوں دودھ ہی نہیں پلاندی کیوں نہیں پلاندی اللہ تعالی نے تے ایک ہے کہ 2 سال تک اپنے بچوں نوں دودھ پلایا کرو تے او کہن لگی میں بیوہ عورت ہاں میرا بچہ چھوٹا جہا ہے میں دودھ جان کے چھڑا دیتا ہے کیوں چھڑائے کہندی جڑا وقت دا حکمران ہے نا عمر بن خطاب اونے انہاں بچیاں دے وظیفے لائے نے جڑے بچے ماں دا دودھ نہ پیندے ہون تے میں کی کراں میں ماڑی عورت ہاں غریب عورت ہاں اگر مینوں دودھ پلاندی رہاں گی ایدا وظیفہ نہیں لگنا تے میرا روزگار کیویں چلے گا میں بچہ کیویں پالاں گی تے میں جناب او دی وجہ کر کے عمر دی وجہ کر کے ایدا دودھ ہی چھڑا دیتا ہے تے میں اج تو بعد اینوں دودھ پلانا ہی نہیں روندا ہے تے روندا رہ جاوے وظیفہ لگے گا میرے حالات بہتر ہون گے تے میرے عمر دارو کتا رون لگ پے اتنا روئے صبح فجر دی نماز ویلے میرے عمر نے نماز پڑھائی ہے تے قرات پاری ہو گئی آپ تے جناب میرے عمر نے سلام پھیریا تے مجمع پیچھے انج ہاتھ بن لے میرے عمر نے میں اس عمر دی گل کردا پیا وا جدے کول شیطان نس جاندا جے میں اس عمر دی گل کردا پیا وا جڑا کافراں دے مقابلے چاہے تے کافر کرن وڑ جاندے نے اپنے عمر ہاتھ بن کے آندا ہے او پیاریو عمر نو معاف کریا جے عمر کول بڑی بڑی غلطی ہو گئی بڑا بڑا قصور ہو گیا عمر جی کی ہویا پیاریو کہنے لگے میں اس بچے دا وظیفہ لایا ہے جڑا ماں دا دودھ چھڈ دے تے میرے اس فیصلے دی وجہ کر کے پتہ نہیں کنیاں ماواں دے بچے ماں دے دودھ تو محروم رہ گئے ہون مینوں معاف کریو اج تو بعد جس دن بچہ ماں دے پیٹ دی تو جنم لے گا میں اسے دن انہاں دا وظیفہ لا اتنے اللہ تو ڈرنے والے لوگ سن میرے پیغمبر دے صحابہ لہذا حضرات محترم پیار کرو میرے پیغمبر دے یاراں دے نال نبی پاک علیہ الصلوۃ والسلام دا دوسرا خلیفہ کافراں واسطے بڑا سخت آپس اندر بڑا نرم ہے توجہ کرنا ذرا غور کر دے جانا جنگ بدر دے اندر جدوں جناب مشرکین مکہ لڑن واسطے آئے تے میرے پیغمبر دے صحابہ نوں اللہ فتح دتی 70 بندے انہاں دے قیدی بنا لے تے 70 بند باقی جناب 70 بندے مار دیتے باقی دوڑ گئے جناب جتیاں چھڑ کے تے میرے نبی دے یار انہاں قیدیاں نوں مدینے جناب لے گئے تے نبی پاک نے صحابہ نال مشورہ کیتا یارو انہاں قیدیاں دا کی کیتا جائے کی کرنا ہے انہاں قیدیاں دا کسی نے کہا جی چھڑ دیتا جائے کسی نے کہا جزیہ لے لیا جائے کسی نے کہا قتل کر دیتا جائے حضرت عمر نوں میرے نبی پوچھیا عمر تیرا کی خیال ہے بھائی گلاں کر دیو پیغمبر دے صحابہ دے بارے معاذ اللہ میرے نبی نال مخلص نہیں سن میرے نبی نال پیار نہیں سی عمر دی گل سنیا جی میرے عمر فرماندے نے سونیا انج کرو نا میرے رشتہ دار مینوں دیو ابو بکر دے ابو بکر نوں دیو عثمان دے عثمان نوں علی دے علی نوں پر میں عمر پھر کی کرنا ہے صحابہ سوچتے ہونے نے اپنے اپنے رشتہ دار آباد کریے احسان چڑھ جائے نہیں میرے عمر فرماندے پھر سونیا تلوار دیو تے میں اپنی تلوار نال آپ اپنے رشتہ دار قتل کرا ابو بکر آپ قتل کرے عثمان آپ قتل کرے علی آپ قتل کرے طلحہ آپ قتل کرے زبیر آپ قتل کرے سونیا عمر پہ آیا میرے پیارے عمر انج کیوں کرنا چاہنا یار ویسے بھی تو کہہ سکنا قتل کر دیو اپنے اپنے رشتہ دار قاتل ہی قتل کرنے نے تے میں آنا میرا پیارا عمر قیامت تک آنے والے لوگوں واسطے ایک پیغام دینا چاہتا ہے وہ دنیا والیو دیکھ لو میں اپنے رشتہ دار سونیا آپ تا مارنا چاہنا وہاں کہ دنیا والے نو پتہ لگ جائے تو ہٹے یارانو رشتہ دار پیارے نہیں اللہ
پیارا ہے آپ پتھی مارنے رشتہ دار دنیا کو پیغام دے کے جانا ہے اسی رشتہ داریاں نہیں کہندے اسی اللہ دے رسول دا پیار ہے اسی تے رشتہ داریاں ویکھنے ہیں نا لو جی ہن رشتہ داراں چ نک نہیں رہنی ہن کی کریے جی منڈے پریشان کرتے ہیں حدیثاں سامنے انکار حدیثاں سامنے کنڈ پیچھے حدیثاں سامنے نہیں مننی حدیثاں کوئی نہیں جی حدیث تے ہے پر کی کریے پھر منڈے کھنڈے نے خاندان دا برادری دا مسئلہ ہے اوے نہ سونے برادری تے کام نہیں آنی نہ رشتے ضروری نے نہ یار ضروری نے نہ رشتے ضروری نا یار ضروری نے نا رشتے ضروری نے نا یار ضروری نے دن حشر دے بخشش لئی سرکار ضروری نے دن حشر دے بخشش لئی و جنت جے تو جانا جنت جے تو جانا ہے حب رکھنے پنجتن دی اے نہ پنجانوں میں مننا ہے اے نہ پنجانوں میں مننا ہے پر سارے یار ضروری نے ان حشر دے بخشش لئی سرکار ضروری اللہ رب العالمین فرماتے ہیں اشداء علی الکفار